بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم تمام دوستاں نوں، تمام بھائیاں نوں۔ دوستو ماشاءاللہ دو مجھاں سید تجمل شاہ صاحب نوں آئی صاحب نے دتیاں نے، بھیجیاں نے جی۔ اللہ پاک انہاں نصیب کرے، چونیاں پیڑیاں چگنیاں اللہ پاک سالمے کرے جی۔ دونوں ماشاءاللہ دوستو ود تو ود نے، ایک گوال والی مجھ ہے، چنگی دودھ چنگے مجھ کول تھان چلے، ٹھیک ہے مجھ، وڈی مجھ، ایک تے چوٹی سونی۔ اللہ پاک شاہ صاحب نصیب کرے جی۔ دوستو ویڈیو لائک کر چڑھیا کرو، بہت شکریہ تہاڈا۔ اپنے آلو بڑی کوشش کرنے ہیں دوستو، اچھے تو اچھا جانور لیا بھی تو انوکھائیے، باقی لینے دے نصیب ہونے دوستو۔ اے پہلن چوٹی ہے، سون والی، ایک ہے مجھ ہے دوستو، اے سوئی ہے گئیاں جی شاہ صاحب نو۔ اللہ پاک انہوں نصیب کرے جی، چونیاں پیڑیاں چگنیاں دے اللہ پاک سالم میں کرے جی۔ بہت اعلیٰ جانور نے جی، بہت ہی اعلیٰ، خیر و عافیت نال جی جانور انہوں نے پہنچ بھی گئے نے انہوں نے کار جی، اللہ پاک انہوں نے نصیب کرے۔ ویڈیو تھوڑی دی دیر ہو گئی دوستو، اپلوڈ کر دیا باقی دوستو۔ اے آئی صاحب نے نمبر سکرین تے چلدے ہوندے نے، کسے دوست نوں کسے بھائی نوں کوئی جانور جڑا ساڈے چینل تے اپلوڈ ہوندا ہے پسند ہوئے اور رابطہ کر سکتا ہے۔ باقی انشاءاللہ دوستو جتھے کوئی بندہ جڑا وی کہ اوتھے جانور پہنچانے ہیں، چیک کرا کے، پاس کرا کے، تسلی کرا کے اگر نصیب ہوندے ہیں دوستو۔ دوستو آئی صاحب دے نمبر نے 0341692325، 0338963690، انہاں نمبراں تے تسی رابطہ کر سکدے ہو دوستو۔ واٹس ایپ ایمو بنے ہیں۔ حاجی صاحب دی جڑی لوکیشن ہے، ضلع سرگودا، تھانہ جھاڑیاں چک، حیات پور، ڈیرہ انٹرچینج، سالم انٹرچینج دے نزدیک ہی ڈیرہ ہے، ساڈا فارم ہے دوستو۔ ڈسکرپشن ہے جی، بھی نمبر دیتے ہوں انہوں نے ہائی صاحب دے، اتھو بھی دوستو تسی رابطہ کر سکتے ہو۔ باقی دعاواں دے طلبگار ہاں دوستو، دعاواں یاد رکھیا کرو۔ اس تو علاوہ دوستو کسے دوست نے کوئی جانور اپنا فروخت کرنا ہوئے رابطہ کر سکتا ہے، ساڈے مطلب دا ہوئے دا، ساڈے کسے کسٹمر دے مطلب دا ہوئے دا، تے انشاءاللہ لے لاں دے، دکھا لاں دے۔ دو مجھاں دی ضرورت ہے دوستو، کسے دوست کول اچھے دودھ والیاں مجھاں ہون تے وہ رابطہ کر سکتا ہے، سوئیاں ہون کسے دوست نوں، کسے بھائی نوں اساں بھیجنیاں نے۔ باقی ہے دوستو، شاہ صاحب کو جانور پہنچ گئے جی، الحمدللہ خیر و عافیت نال، اللہ پاک انہوں نے نصیب کرے دوستو۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک اجازت چاہوں گا، اللہ حافظ، دعائیں یاد رکھو جی، اپنا خیال رکھو، فی امان اللہ جی۔گنگا مار لا،
ਅੱਗ ਲੱਗਦੀ ਹੈ ਪਏ ਬੱਚੇ ਦੇ ਹਾਂਜੀ ਬਾਈ ਜੀ ਠੀਕ ਹੈ ਇਹ ਤਾਂ ਦੱਸਣਾ ਬਾਇਆ ਵੀਡੀਓ 'ਚ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਅੱਛਾ ਕਲੀਅਰ ਹੈ ਠੀਕ ਹੈ।